تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ دیر آئے خیر آئے جناب محمد قدیر سیالوی صاحب۔ QSP۔ QSP Qadeer Sialvi پروڈکشن دے مالک، ویلکم۔ مینوں کجھ دوست فرمائش کر رہے ہن پنجتن دی شان تے اک دو شعر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آداب، آداب سائیں، آداب۔ جناب قاری یاسین صاحب۔ بسم اللہ جی۔ تینوں کلیے دسنا زندگی دے، پنج تن دا سگ سڈوائی آ۔ بسم اللہ، بسم اللہ۔ بہت خوش قسمتی کہ اپنے استاد محترم ناصر علی طیب صاحب دی زیر صدارت اپنی حاضری دے رہے ہیں۔ تینوں کلیے دسنا زندگی دے، پنج تن دا سگ سڈوائی آ۔ اللہ پاک تے اس دے بندیاں دے ہر حال حقوق نبھائی آ۔ اور رس گیاں نوں آپ حیاتی وچ، اسرار خان۔ واہ، واہ، واہ۔ رس گیاں نوں آپ حیاتی وچ۔ کیا بات۔ چنگے خلق دے نال منائی آ۔ جیویں، جیویں۔ کم دیس نہیں عاطف محشر وچ، بھلے جگ تے ڈھیر کمائی آ۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ کم دیس نہیں عاطف محشر وچ، بھلے جگ تے ڈھیر کمائی آ۔ احمد حسین تے اک شعر۔ بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ حافظ سرفراز صاحب۔ جی، جی، جی۔ واہ جی واہ۔ جداں پھل کھڑیا گھر زہرا دے، دتی نبیاں آن مبارک۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات۔ چند تنویر صاحب۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جداں پھل کھڑیا گھر زہرا دے، دتی نبیاں آن مبارک۔ کیا بات۔ نبی پاک حسین دا ناں رکھیا، دتی آپ اذان مبارک۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت مہربانی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ جداں پھل کھڑیا کیا بات ہے، کیا بات۔ گھر زہرا دے، دتی نبیاں آن مبارک۔ نبی پاک حسین دا ناں رکھیا، دتی آپ اذان مبارک۔ واہ جی واہ۔ اور جھک جھک کے عاطف دیندے رہے کل جن انسان مبارک۔ وحی گھل کے یار محمد نوں، دتی خود رحمان مبارک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وحی گھل کے یار محمد نوں، دتی خود رحمان مبارک۔ کیا بات، کیا بات۔ قرآن وانگوں کلام کوئی نہیں۔ بے شک جی، بے شک، بے شک۔ بہشت ورگا انعام کوئی نہیں۔ کیا کہنے۔ واہ واہ۔ قرآن وانگوں کلام کوئی نہیں، بہشت ورگا انعام کوئی نہیں۔ گواہ کربل دی ریت عاطف، حسین ورگا امام کوئی نہیں۔ کیا بات، واہ، واہ۔ گواہ کربل دی ریت عاطف، حسین ورگا امام کوئی نہیں۔ کیا بات۔ ایہہ ہے میری عقیدت۔ اک نظم پیش کرساں۔ دیس دا حاکم گل سن میری۔ جی۔ واہ، واہ، واہ۔ گھلی دکھ دی سخت ہنیری۔ دیس دا حاکم گل سن میری، گھلی دکھ دی سخت ہنیری۔ آیا ہن تاں دور عجیب اے، رووے شودا روز غریب اے۔ مفلس تے مجبور نماݨا، بے کس ہے مزدور نماݨا۔ ڈھیر مشقت اجرت تھوڑی، تنگیاں کر بربادی چھوڑی۔ جی۔ شاد امید دا تھل نہیں ہویا۔ جی۔ ساڈا مسئلہ حل نہیں ہویا۔ تیرا میں گلوین نپیساں۔ واہ۔ تیتھوں ساری گل منویساں۔ کوہ نہیں ظالم وانگ قصائیاں، آرڈر دے کے تروڑ مہنگائیاں۔ واہ۔ رشوت کھا کے جیوݨ چھڈ دے، خون غریب دا پیوݨ چھڈ دے۔ ساڈا حق توں کھا نہیں سکدا، کہیں پاسے وی جا نہیں سکدا۔ اللہ پاک توں عاطف ڈر ونج، چنگے جیندیاں جگ تے کر ونج۔ کیا بات ہے، مہربانی، مہربانی صاحب۔ کیا بات۔ جناب قاری یاسین صاحب۔ بسم اللہ جی، بسم اللہ۔ سائیں، چنگے جگ تے وسدے ہاسے۔ الحمدللہ۔ لیکھاں یکدم پرتے پاسے۔ واہ، واہ۔ جناب محسن صاحب میرے شاگرد ہن، بہت پیارے جی۔ پیارے شاگرد۔ جناب حسنین صاحب۔ جی، بسم اللہ۔ چنگے جگ تے وسدے ہاسے۔ ہاسے۔ لیکھاں یکدم پرتے پاسے۔ پاسے۔ راٹھاں توں دستار منگی گئی۔ جی۔ سولی تے ہے جان ٹنگی گئی۔ ہاں۔ قسمت ہر گئی، پالے ہو گئے۔ جیویں۔ لگدے وائے توں بھالے ہو گئے۔ واہ، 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 واہ۔ چند تنویر۔ جی، جی۔ قسمت ہر گئی، پالے ہو گئے۔ لگدے وائے توں بھالے ہو گئے۔ ہو گئے۔ سنگتاں میریاں توڑ نہ چڑھیاں۔ درداں آن کے لائیاں جھڑیاں۔ مینوں یاد ستاوݨ لگ گئی۔ ڈین جدائی دی کھاون لگ گئی۔ ہائے ہائے۔ میرے سارے ہوش مری گئے۔ ہاں۔ ساہ مجبور دے بہوں گھبری گئے۔ کیا بات، کیا بات۔ روح تے بت دے جھیڑے لگ گئے۔ لوکی کرن بکھیڑے لگ گئے۔ لوکی کرن بکھیڑے لگ گئے۔ روح تے بت دے جھیڑے لگ گئے۔ لوکی کرن بکھیڑے لگ گئے۔ ککھاں ساویں تلدا وینا، کملا جگ تے ہلدا وینا۔ عاطف جگ توں ڈر کے روواں، لمیاں باہواں کر کے روواں۔ واہ واہ۔ ہنجوں لڑھیاں نالے بن گئے، اکھیاں دے وچ چھالے بن گئے۔ کیا کہنے۔ ایہہ پروگرام کیونکہ بلوچ کلچر ڈے they حوالے نال ہو رہیا ہے، اک دو شعر کہ جھنگ دیاں جھوکاں بہوں مشہور ہن، ست ماہیا، اسرار خان۔ واہ، واہ۔ جھنگ دیاں جھوکاں بہوں مشہور۔ بہوں مشہور ہن، ست ماہیا۔ منگے جے بیلی دیواں گاٹے دی رت ماہیا۔ جھنگ دیاں جھوکاں اڈا مدھانی جٹ لگدا ہے۔ کملا دل نہ تیرے باجھوں رہ سکدا ہے۔ کیا بات۔ جناب ظفر خان بلوچ صاحب۔ جیوے قوم ساڈی جگ تے بلوچ اے، وکھری انوکھی خاناں دی سوچ اے۔ ہائے ہائے۔ شعر وچ پڑھساں میں۔ سجناں توں کردے نئیں زندگی پیاری، اطلس بھائی۔ جی، جی۔ سجناں توں کردے نئیں زندگی پیاری، ہر نوں پسند اے خاناں دی یاری۔ واہ، واہ۔ جیوے قوم ساڈی جگ تے بلوچ اے۔ جیہڑے پاسے ویکھو ہر گٹھ ساڈی۔ ہاں۔ جیہڑے پاسے ویکھو ہر گٹھ ساڈی۔ واہ بھائی واہ۔ جاندا ہے زمانہ ہک مٹھ ساڈی۔ ساڈی۔ جیوے قوم ساڈی جگ تے بلوچ اے۔ ظفر خان، رند ہووے بھاویں یا کوئی لشاری۔ واہ واہ۔ ہر نال ساڈی بے لوث یاری۔ ہاں۔ سائیں، رند ہووے بھاویں یا کوئی لشاری۔ ہر نال ساڈی بے لوث یاری۔ جیوے قوم ساڈی جگ تے بلوچ اے۔ لشاری جی۔ منگاں میں خیراں جیون کرائی۔ جی۔ واہ، واہ۔ منگاں میں خیراں جیون کرائی، ہوتی قبیلہ جاندی خدائی۔ جیوے قوم ساڈی جگ تے بلوچ اے۔ مقطع کہ جھنگ شہر میرا بھلے نہ کوئی۔ واہ واہ۔ جھنگ شہر میرا بھلے نہ کوئی۔ بھلے نہ کوئی۔ جھوکاں دا میں آں عاطف جتوئی۔ جناب تنویر صاحب۔ جھنگ شہر میرا۔ جیوے قوم ساڈی جگ تے بلوچ اے، وکھری انوکھی خاناں دی سوچ اے۔ اک شعر کہ ڈھہہ گئی میری آس دی کلی، قدیر صاحب۔ ڈھہہ گئی میری آس دی کلی، دکھ دے سیرا چندرے لگے۔ واہ۔ مر گئے ہاسے ہوٹھاں اتے، چپ دے عاطف جندرے۔ واہ، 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 کیا بات، کیا بات، کیا بات۔ مر گئے ہاسے ہوٹھاں اتے، چپ دے عاطف جندرے لگے۔ جناب اطلس صاحب، جی، جی۔ میں اک آزاد نظم پیش کر رہیا ہاں۔ نظم دا عنوان لاڈے پتر۔ واہ، واہ۔ اور انہاں نوجواناں دی نذر کر رہیا ہاں جیہڑے بارڈر تے رات دے کھلو کے ساڈے ملک پاکستان دی رکھوالی کردے ہن۔ بسم اللہ۔ کیا بات۔ ساڈے دیس دے شیر جوان۔ بسم اللہ۔ واہ، واہ، واہ۔ ساڈے دیس دے شیر جوان، ڈینہاں راتی سرحد اتے۔ جیویں۔ جناب منیر خان بلوچ صاحب۔ واہ جی واہ۔ ساڈے دیس دے شیر جوان، ڈینہاں راتی سرحد اتے ساڈی پئے رکھوالی کردے ہن۔ اسی سکھ دیاں تان کے سویے۔ واہ واہ۔ او ہن جاگدے ساری رات۔ کیا بات۔ اتنا جگ تے رعب انہاں دا، کوئی وی میلی اکھ نہیں ویہدا۔ منگاں رب توں ڈھیر دعاواں، ماواں دے بہوں لاڈے پتر، جگ جگ عاطف جیون شالا۔ واہ، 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 واہ۔ ماواں دے بہوں لاڈے پتر، جگ جگ عاطف جیون شالا۔ تاڑی۔ اور اسے ضمن وچ اک ہور آزاد نظم، نظم دعاواں، ماں دی شان وچ۔ واہ او میرے سوہنیا ربا، ماں دی ڈاڈھی شان ودھائی۔ کیا بات ہے، واہ، واہ۔ خاص کر انہاں دی نذر جنہاں دیاں ماواں اس دنیا فانی توں چلیاں گئیاں۔ واہ او میرے سوہنیا ربا، واہ واہ۔ ماں دی ڈاڈھی شان ودھائی، جنت قدماں ہیٹھ سجائی۔ بھاویں پتر ظالم ہووے، ہائے۔ وت وی کردی روز دعاواں۔ کنڈا لگا سہہ نہیں سکدی ماواں باجھ ہنیرا جگ تے، اوکھا ڈھیر بسیرا جگ تے۔ عمران خان، ماواں باجھ ہنیرا جگ تے، اوکھا ڈھیر بسیرا جگ تے۔ میں اک شعر نذر کر رہیا اپنے استاد محترم دے، میری حاضری ہن اینڈ تے تقریباً۔ میری سوچ دے عاطف تاجر دی، جائیداد تاں ناصر تائب اے۔ واہ، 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 کیا بات ہے، بہت اچھا۔ میری سوچ دے عاطف تاجر دی، جی۔ جائیداد تاں ناصر تائب اے۔ چنگے لفظاں نال شاگرداں نوں رکھے یاد تاں ناصر تائب اے۔ اور باذوق نفیس ادیباں توں، جی، کیا بات، لے داد تاں ناصر تائب اے۔ بے شک، بے شک۔ میرا ادب لطیف دے مکتب وچ استاد تاں ناصر تائب اے۔ میرا ادب لطیف دے مکتب وچ استاد تاں ناصر تائب اے۔ میں کیوں نہ آکھاں، بے لوث وفاواں تائب دیاں۔ واہ واہ۔ میتھے مہر نگاہواں تائب دیاں۔ کیا بات ہے۔ استاد ہن عاطف شاعری وچ، مینوں ہین دعاواں تائب دیاں۔ واہ، واہ، کیا بات، کیا بات۔ استاد ہن عاطف شاعری وچ، مینوں ہین دعاواں تائب دیاں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔